اسماعیل علیہ السلام کہنے لگے امیر روندیاں کیوں آؤ؟ ابو تمہیں دعوت لا کے چلے باپ دی شان سننا ہونے والے ذرا توجہ نال سنے آج اس ماں نے پتر نو سینے لا لے آؤ فرما دیا میں پتر آؤ ساری زندگی تیرے ابو دے نال گزاری ہے تے پتر آج بڑا ڈاڈا امتحان ماں دا آ گیا ابو دا بھی امتحان ہے تیرا بھی امتحان ہے ماں دا بھی امتحان ہے اسماعیل نے عرض کی تھی امی امتحان کیویں دینا ہے ماں کہن لگی وے پتر آؤ آج جی ابو نے چھری بھی پھیر دی تھی بولی بے پتر آیا جو سینہ کری بے پتر آیا جو باپ دے سامنے بولی اج ماں دی لاج رکھنی اج ماں دی تربیت امتحان تو جبانا جے کوئی اج دا پتر ہوندا تے باپ نو کہندا ابا جی مینوں تے میری ماں نو جنگلاں چ چھڈ گئے سو میری ماں نے مینوں جنگلاں چ بہہ کے تے ماں نے بڑے لاڈاں نال پالے آئی میری ماں نے بڑے امتحاناں نال پالے آئی اج میں جوان ہویا تسی چھری پھیرن آ گئے ہو اج میں اپنی ماں دا پتر ہوں ابو جی میرے لگ دئی کچھ نہیں میں کیڑیاں تواڈیاں کمائیاں کھدیاں نے اج دا پتر ہوندا بول پیندا پر با ماں میں تیری عظمت تو صدقے جاواں پتہ نہیں جنگلاں چ ماں نے کیویں دی تربیت کیتی سی ماں نے کیویں دا پتر نو باپ دا ادب سکھایا سی پتہ لگیا پیواں دے ادب ماما سکھاندیاں نے اس ماں نے سینے لایا فرما دیا اسماعیل پترا اج ابو دے سامنے بولی نا تے پترا اج ماں دی لاج رکھ کے آنی ابو چھری بھی پھیر دن سی نہیں کرنی اسماعیل بھی پھر ماں دا تربیت آفت ہے جادی واری ماں دے گلے جباواں پائیاں یہ رو کے کہن لگی ماں اج رونا اج میں باپ دا انج دا ادب کر کے جاواں گا رہندی دنیا تک ماواں تیرے دے ناز کرن گیاں پتر میرے دے ناز کرن پڑھئے قرآن بھائی اللہ نے رجا فرمایا بذکر فی الکتاب ابراہیم انہو کان صدیقا نبی اللہ نے رجا فرمایا یاد کرو میرے ابراہیم ذکر کرو میرے ابراہیم داؤ فرمایا انہو کان صدیقا نبی اللہ نے رجا فرمایا بڑا صدیق نبی ہے نوجوان صدیق کنو آخ دینے علماء نے فرمایا کسے نبی دے بارے اللہ نے فرمایا صادق نبی کسے دے بارے فرمایا صدیق نبی فرمایا بذکر فی الکتاب اسماعیل انہو کان صادق الوعد وکان رسول النبی اللہ نے فرمایا صادق نبی تے کسے نے فرمایا صدیق نبی بیلنس نہیں ہے خودی اودی باز کر دی آواز آ رہی ارشاد فرمایا صادق نبی تے کسے نے فرمایا صدیق نبی تھوڑا جا پیچھے ایسا جو اگر ادھر کو سپیکر ہے تو پیچھے ارشاد فرمایا صدیق نبی حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نو صادق او ہوندا ہے جیڑا جو ویکھے جیویں واقعہ ہوئے اویں کہہ دے وے انہوں صادق کہندے نے تے جدے لباں چو نکل جاوے اویں ہو جاوے انہوں صدیق کہندے نے بھائی جدے لباں چو جو نکل جاوے پورا ہو جاوے انہوں صدیق کہندے نے ابراہیم خلیل اللہ علیہ السلام میں ایدے تے ایک دلیل عرض کرا کہ جدو نمرود دربار چگئے نا تے نمرود تے حضرت ابراہیم دا جدو مناظرہ ہویا نا تے ابراہیم دی عمر پتہ کتنی 14 سال تے مناظرہ او دے نال ہو رہا جنہوں 400 سال گزر گئے نے بادشاہی کر دیا ساری کائنات دا بادشاہ جتھو سورج طلوع ہوندا جتھو جا کے غروب ہوندا ہے پوری دنیا دا بادشاہ جتھو نام نمرود ہے 4 انسانوں اللہ نے پوری کائنات بادشاہی عطا کی تھی انہاں چو ایک نمرود ہے 800 سال عمر ہو دی ٹوٹل تے 400 سال اجنوں بادشاہی کر دیا گزر گئے اللہ دے نبی دی چڑھ دی جوانی 14 سال دی تے نمرود نے اپنے دربار چ بلا لیا کیوں بلایا آئیے میں تھوڑی جی وضاحت دے ماں
ابراہیم علیہ السلام جڑے معاشرے چ پیدا ہوئے نا وہ سارا کوئی سورج نو پوجدا ہے، کوئی بتاں نو پوجدا ہے، کوئی نمرود نو پوجدا ہے، کوئی ستاریاں دی تے کوئی چاند دی تے کوئی سورج دی، کوئی اگ دی پرستش کر رہے ہیں۔ اللہ دا نام لینے والا دھرتی تے ہے ہی کوئی نہیں۔ ابراہیم علیہ السلام جدو گھر آئے نا بچپنے تے ویکھیا کہ سارا معاشرہ بت پرست ہے تے گھر چ کوئی چاچا ہے جدا نام ہے آزر، بت بنا کے بیچ دے تے اودے بت اتنے سونے ہوندے نے کہ ہر کوئی اودا بت خریدنا چاہندا ہے۔ چاچا گھر چ بت بنا کے اپنے پتراں نو بھیجدا جاؤ بت بیچ کے آؤ۔ اودے پتر جدو بت بیچن واسطے گلیاں چ جاندے نے تے ایک پتر آواز دے کے کہندا میرا بت خرید لو۔ اے پتر دیندا ہے۔ دوسری گلی چودا دوسرا پتر بت بیچ دے تے کہندا میرا بت خرید لو، اے دعاواں قبول کر دے۔ تیسرا دا پتر آزر دا بت بیچ دے تے آواز دیندا ہے میرا بت خرید لو، اے بارش نازل کر دے۔ جب ابراہیم علیہ السلام بچپن تو تھوڑا جا جوانی بٹورے نا تے ایک دن آزر نے چاچے نے آکھا ابراہیم پتر تو بھی بت بیچ کے آنا، کاروبار کریے۔ فرمایا لے آؤ میں بت بیچ کے آواں۔ اس ویلے 14 سال دی چڑھ دی جوانی حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دی۔ چاچے نے بڑا سونا جا بت بنا کے دیتا۔ ہن ابراہیم علیہ السلام بت بیچن ٹورے تے بیچن دا انداز کی آپ نے بت دے گلے وچ پالی رسی تے رسی رکھی کندھے تے گھسیٹ تے لے کے جا رہے۔ بولے ہی نہیں سبحان اللہ۔ ہن نبی دا ویکھ بت بیچن دا طریقہ ویکھو، ذلیل کر رہے بتاں نو لوگاں دی نظر چ۔ ابراہیم ہن رب دا پیغام کیویں دیون لگے۔ اللہ دے نبی ابراہیم علیہ السلام نالے گلی چ جاندے نالے آوازاں دے دے جا رہے تے آواز کی لگاندے نے فرمایا میرا بت خرید لو، سندا بھی کوئی نہیں۔ فرما دینے میرا بت خرید لو، بولتا بھی کوئی نہیں۔ فرما دینے میرا بت خرید لو، بیخدا بھی کوئی نہیں۔ تے پکاریے تے بولتا ہی نہیں، مگیے دیندہ ہی نہیں۔ نوجوان ابراہیم علیہ السلام آوازاں دے دے جڑے ویلے اپنے شہر دی گلی دی اندر بابل شہر دے اندر جا رہے ہیں۔ ان لوگ اکٹھے ہو گئے، کون ہے جڑا ساڈے بتاں دی بے ادبی پیا کردا ہے، کون ہے جڑا ساڈے بتاں دی ذلیل پیا کردا ہے۔ تے ویکھیا چڑھدی جوانی والا ابراہیم گلیاں دے اندر بتاں نو ذلیل کردا لگا جا رہا ہے، بت نو زمین تے گھسیٹدا لگا جا رہا ہے۔ حضرت ابراہیم ایک گلی چ گزرے، کھڑکی کھل گئی تے کھڑکی چ کمائی بار دے کے کہنے لگی ابراہیم تے ابراہیم نو بت دے جا۔ آپ نے مائی ول ویکھ کے فرمایا مائی جی تہاڈا پرانا بت کتھے گیا؟ کہن لگی انہوں راتی چور لے گیا ہے، چور لے گیا ہے۔ دیکھو ابراہیم رب دا نبی کیویں لوکاں نوں توحید سمجھا رہا۔ آپ نے فرمایا مائی جی پھر انج دا بت کی کرنا، انج دا رب کی کرنا جڑا اپنی حفاظت نہ کر سکیا، انہیں تیریاں راکھیاں کی کرنیاں نے۔ کہ مائی بڑی حیران ہو کے کہنے لگی ابراہیم وہ بھی رب ہی ہوندا ہے جڑا ساڈیاں حفاظتاں کردا ہے۔ فرمایا بی بی رب ہوندا ہی ہوے جڑا سارے دیاں حفاظتاں کردا ہے۔ اللہ نے فرمایا فاللہ خیر حافظ وهو ارحم الراحمین ولا يعوده ولا يعود حفظهما وهو العلی العظیم۔ ان كل نفس لما عليها حافظ انا نحن نزلنا الذکر وانا له لحافظون۔ اللہ یہ جڑا سارے دیا حفاظت کرنے والا ہے۔ کہ مائی کہنے لگی بے ابراہیم اور رب کتھے مل جائے، میں اس رب نو ملنا چاہنی ہے جڑا ساڑیاں حفاظت کر دائے۔ حضرت ابراہیم نے فرمایا مائی جی اس رب نو میں ملا دینا۔ مائی کہنے لگی اساں تے بتاں نو راضی کرنا ہے بے تے بڑیاں قربانیاں دینیاں پیندیاں نے، انہاں دے ناں دے چڑھاوے دینے پیندے نے۔ او رب کیویں راضی ہوندا ہے؟ فرمایا اماں او رب چڑھاویاں نال راضی نہیں ہوندا۔ فرمایا تو میرا کلمہ پڑھ میں تینوں رب نال ملا دینا، کلمہ پڑھ میں تینوں رب نال ملا۔ سیٹ دو تے کیڑے سپیکر نے سامنے تو پچھلے کوئی وجہ نہیں۔ او
وہ بولے جڑا سنی ماں دا پتر تے پیو راش کے رسول ہے نہیں سارے سنی ماں دے پتر آئے الحمدللہ میلاد چتے غیر ہوندہ ہی نہیں سمجھ آئی گل دی بھائی لو بھائی رولے پہ گئے شہر چکو نوجوان پیدا ہویا جڑا بتان دا بڑا دشمن ہے بتان دا دشمن زمانے کو بتان دا بھی دشمن ہو سکتا ہے بتانے ہوتا کی بگاڑے ہن کنا بچ گلاں شروع ہو گئی کون ہے آکھیا ابراہیم تارخ دا پتر ہے تارخ ابن نخور دا بیٹا ہے نام ہوتا ابراہیم تے چھڑ دی جوانی ہے تے بتان دا بڑا دشمن ہے ہن زمانہ حیران ہے کہ بتان دا دشمنی کیوں کر رہے نا جوانو اچانک قوم دا میلہ آ گیا قوم میلہ منامن جا رہی ابراہیم نو کہہ لگے چل میلے تے چلیے آپ نے فرمایا میری نا آج طبیعت ذرا ٹھیک نہیں تھی تسی سارے جاؤ تے میں نہیں جانا انہاں بتاں دے سامنے تھال بھر کے فروٹ دے مٹھائیاں دے رکھے کہ جدو شام نو میلہ منا کے آواں گنا تے اے فروٹ تے اے مٹھائیاں بتاں دے قربے چ رکھ کے تے تقرب پا کے تے اے بڑیاں پاک تے بڑیاں پاکیزہ ہو جان گیاں اے بڑی برکت والیاں مٹھائیاں تے اے بن جائے گا ساڈے واسطے تبرک شام نو آ کے کھاواں گے سارا شہر میلے تے چلا گیا تے شہر چ ایک انسان ہے اودا نام ابراہیم ہے ابراہیم خلیل اللہ نے ہن موقع مل گیا کہ میں اپنی قوم نو کیویں سمجھانا ہے رب دے نبی نے کلہاڑا پکڑیا تے رکھ لیا کندھے تے آگے بت خانے بت پرست بھی بت خانے جاندے تے بت شکن بھی بت خانے جاندے پر او پوجن جاندے اے توڑن جاندے ابراہیم کلہاڑا رکھیا موڑے تے آگے بت خانے او جڑا سب تو بڑا بت سی نا او دے قدمہ وچ فروٹ مٹھائی کھانے ٹھیر لگے تھال بنے پکڑ کے نا مٹھائی تے بت وال کر کے فرما دینے ظالمہ تیرے سامنے پہ کھاندہ کیوں نہیں تے تسی سبحان اللہ گھر جا کے بولے آجائے ہاتھ نہیں چکنا مت کہ تیرے کو شہید نہ ہو جائے مٹھائی سامنے کر کے فرما دینے ظالمہ کھانا کھاندہ کیوں نہیں فروٹ دے کے فرما دینے کھانا بت سی نہ بولے رب دے نبی نو آیا جلال او جڑا کلہاڑا رکھیا سی نا موڑے تے مار کے تے کسے دی اکھ تے کسے دا ہاتھ کسے دا پیر توڑ دیتا کسے نو کانا تے کسے نو نفینہ تے کسے نو آپ نے لولا تے کسے نو لنگڑا کر دیتا سارے بتاں دی تباہی کر دیتی رب دے نبی نے سارا بتا کھانا توڑ دیتا او جڑا وڈا بت سی نا انہوں کچھ نہیں آکھیا تے جدو رب دے نبی ٹورے نا تے جاندے آؤ دے موڑے تے ہوتے کلہاڑا لٹکا کے تے آگے کلہاڑا ہو دے موڑے تے شام نو قوم جدو خوشیاں منا دی میلے تو واپس آئی نا کہ ہن جا کے اسی لنگر کھانا ہے تے جا کے اپنے بت کھانے اب تبرک کھاواں گے جدو آئے نا بت کھانے دروازہ کھولیا تے خوشیاں ساریاں ماتم وچ بدل گئیاں بتاں دا حال نوجوان جڑے ویلے بتاں دا حال ویکھیا ساری قوم دیاں چیخاں نکل گئیاں ویکھیا کسے دے رب دا بازو کوئی نہیں کسے دے رب دی لت کوئی نہیں کسے دا ہاتھ کوئی نہیں کسے دی آنکھ کوئی نہیں ساری قوم پہ روندی نوجوانوں جڑے ویلے انہاں دے تھوڑے حواس انہاں دے سنبھل گئے ایک دوجے دے کنا چ کہن لگے انہاں ساڈے رب نو کنے مارے آیا ہوے گا انہاں نو کنے مارے آیا ہوے گا انہاں نو کنے مارے آیا ہوے گا ہولے ہولے آوازاں بلندی ہوئیاں کوئی ہے جڑا بتاں دا دشمن ہے او دا نام ابراہیم کوئی ہے پورے شہر سے جڑا بتاں دا دشمن ہے ایک ہم ابراہیم دا ڈھونڈو کتھے ہو گئی تلاش رب دے نبی ابراہیم دی شروع آپ کیڑا باگے کدھر دوڑے گھاری سن بلا لے سارے شہر والے بلا کے پوچھا ابراہیم یہ ساڑھے بتانو کنے توڑے شہر چھ تو کلہ ہی سائیں ساڑھے بتانو کنے توڑے کنے مارے فرما میرے نال آؤ
لے کے تے بت کھانے نا او جڑا وڈا بت سی نا جدے موڑے تے کلاڑی فرمایا انہیں ماریا بولے ہی نہیں سبحان اللہ انہیں بڑی حیرت نہ میرے والے ابراہیم والے کی کہنے لگے انہیں کیویں فرمایا جدے کل آلہ قتل ثابت ہو جائے مجرم ہو ہوندہ تے کلہاڑی ہے دے موڑے تے ہے بھی وڈا یہ دے کل برداشت نہیں ہوئے نکے تے وڈا سی نا تے کلہاڑا بھی یہ دے کولو نکلے ہے ابراہیم علیہ السلام فرمان لگے میرا خیال انہیں مارے آئے کہنے لگی ابراہیم اسی نہیں من دینے مارے آئے اللہ دے نبی میں تیری شان تو صدقے جاؤں اللہ دے نبی نے فرمایا ظالم انہوں پوچھ لو انہیں مارے آئے فرمایا انہوں پوچھ لو انہیں مارے آئے انہوں پوچھ لو انہیں مارے آئے بڑی حیرت نہ کہنے لگے ابراہیم کیویں پوچھی ہے او کوئی سندہ ہے او کوئی سندہ ہے آپ ہی کہنے لگے او کوئی سندہ ہے رب نے فرمایا اللہ نہ تے تو دے دے انہوں پوچھ دے او کوئی سندہ پوچھ دے او سن دے ہون بولو سبحان اللہ اللہ اکبر رب دے نبی نے ایسی ٹھوس دلیل دیتی کو رد نہ کر سکیا پورے معاشرے آپ ہی کہندنے کو سن دے ابراہیم فرمان لگے افل لکم ولی ما تعبدون من دون اللہ افلا تاقلون فرمایا تو انہوں عقل ہی نہیں افلا تاقلون تو انہوں عقل ہی نہیں آپ ہی کہندے ہو کہ سن دے تے آپ ہی پوچھ دے ہو ساری قوم دے ہوش اڑ گئے چاپ کوئی نہ بول جواب ہی کوئی نہیں اکھیدہ علاج کرنا پوے گا ایدہ کوئی علاج کرنا پوے گا شکایت چلے گی نمرود دربار ہے جب پتہ چلیا کوئی ابراہیم نوجوان ہے جب بتان دا دشمن ہے بتان نو نہیں ماندہ نمرود نو خیال آیا جڑا بتان نو نہیں ماندہ منو بھی نہیں کل نو مننے گا تے خدائی پہ گی خطرے چی انہیں آکھے ابراہیم نو گرفتار کر لیا جائے کرو ابراہیم نو گرفتار ادھر رب دے نبی ابراہیم خلیل اللہ علیہ السلام نے جنگل وچو گزرے تھے آپ نے دیکھا کہ مردہ پرندہ ہے اس مردہ پرندے دی ہڈیاں علیحدہ گوشت علیحدہ پر علیحدہ ماس علیحدہ جسم دا ہر عضو علیحدہ پہ اللہ دے نبی کھڑے ہو کے نہ تو اس پرندے وال ہن دیکھ رہے ابراہیم خلیل اللہ علیہ السلام پرندے وال دیکھ نہ تے آسمان وال دیکھ کے عرض کی تھی کہ اللہ انہوں کی میں زندہ کرے گا گوشت علیحدہ ہڈیاں علیحدہ پر علیحدہ بال علیحدہ ہو گئے عرض کی تھی رب آرینی کیف تحیی الموتا اس مردنوں کی میں زندہ کرے گا اللہ فرمایا قال اولم تؤمن ابراہیم تیرا ایمان نہیں کہ میں مردہ زندہ کر لینا عرض کی تھی قالا بلا ہاں میرا ایمان ہے تو مردے زندہ کر لینا اللہ فرمایا پھر پوچھ دا کیوں عرض کی تھی ولیکن لیطمئن قلبی میں چاہنا میرے دل نو قلب نو میرے اطمینان ملے کو میں نو انج دا کر کے وکھانا میرے قلب نو اطمینان ملے میں نو سکون ملے یاد رکھیو نبی صرف یقین والا نہیں ہوتا نبی علم الیقین والا بھی ہوندہ ہے عین الیقین والا بھی ہوندہ ہے حق الیقین والا بھی ہوندہ ہے نبی نے عرض کی تھی یا اللہ یقین میں نو ہے تو مردے زندہ کر لینا پر اے علم الیقین میں عین الیقین بھی چاہنا تے میں حق الیقین بھی چاہنا میرے دل نے اطمینان دے اللہ نے فرمایا اے تے مردہ ہے نا تو انج کر زندہ پرندے 4 پال لے اللہ دے نبی نے ایک کوا لیا ایک کبوتر لیا ایک مور تے ایک گد 4 پرندے لے لے
اللہ دے نبی انہوں نے پالنا شروع کیتا، اتنا پالیا تے اتنے مانوس ہو گئے کہ حضرت ابراہیم جڑے پرندے نو پکار دینا نام لے کے اوہ پرندہ اڑ کے آ کے رب دے نبی دے ہاتھ دے ہتھیلی تے بیٹھ جاندے پرندیاں نو ابراہیم نو ہو گیا پرندیاں نال پیار۔ ایک دن اچانک اللہ نے حکم فرمایا نہ چواں پرندے نو ذبح کرو۔ اللہ دے نبی ابراہیم خلیل علیہ السلام نے چواں پرندے نو ذبح کر لیا۔ اللہ نے فرمایا ہن اینا تے کھل اتاری، فرمایا ہن بوٹیاں بنائیاں، فرمایا کیما کر لیا۔ اللہ فرمایا ہن چواں پرندیاں دا کیما مکس کر، مور، کبوتر، کوا، گد، علیحدہ نسل تے صنف دے 4 پرندیاں دا کیما بنا کے مکس کر لیا رب دے نبی نے۔ اللہ نے فرمایا ہن انج کر علی کل جبل منہن جزءا، آؤ جڑے سامنے پہاڑ نے ہر پہاڑ تے تھوڑا کیما رکھ کے آ۔ ابراہیم تھوڑا کیما سارے پہاڑاں تے رکھ کے آ کے کھڑے ہو گئے۔ اللہ نے فرمایا ثم ادعوہن یاتینک سعیا، اللہ فرمایا ابراہیم ہن آواز دے پرندیاں نو، ثم ادعوہن پکار مردہ پرندیاں نو۔ ناراض نہ وہ تو فیصلہ بادیو گل کر دے ماں یار رب دا نبی مردہ پرندیاں نو آواز دے سکتا ہے، اسی زندہ نبی نو آواز نہیں دے سکتے۔ بھئی یہ تے قرآن ہے نا، میں قرآن پڑھ رہے ہیں نا قرآن ہو بیتے میں ذمہ دار علماء میرے دائیں پہ بیٹھے۔ اللہ فرمایا ثم ادعوہن، پکار مردہ پرندیاں نو، مردہ پرندیاں نو پکار۔ اللہ دے نبی ابراہیم پہاڑ وال وے کے فرماتے نے کبوتر، او جڑا اس پہاڑ تے کبوتر دا کیمے دا چھوٹا جا ٹکڑا سی نا او اڑیا، دوسرے پہاڑ دے ہوتے اسے کبوتر دا جڑا کیمے دا ٹکڑا سی اور ٹکڑا اڑ کے او دے نال جا کے ملیا۔ یہ دونوں رل کے تیسرے پہاڑ تے اسے کبوتر دا جڑا کیمے دا ٹکڑا سی او دے نال جا کے ملے۔ لو بھائی کبوتر دا سارا گوشت اکٹھا ہویا، ہڈیاں بھی پیدا ہو گئیں، پر بھی آگے، بال بھی آگے، تے کبوتر اڑ کے آگے رب دے نبی دی تلی تے بیٹھ گیا۔ اللہ دے نبی ابراہیم نے فرمایا مور، اسی طرح مور بھی اڑ کے آگیا۔ فرمایا کوے آ جا، کوا بھی آگیا، گید نو آواز ماری تے او بھی آگیا۔ ادھر نمرود دی پولیس آگئی تو نہ گرفتار کر لی ابراہیم خلیل اللہ علیہ السلام نے، تے حضرت ابراہیم آئے نمرود دے دربارے۔ لو بھائی ابراہیم دا امتحان ہو گیا شروع، امتحان شروع ہو گیا۔ پڑھا قرآن، چلو تسی نہیں بولے پھر کدے پڑھ لما گے۔ ایڈی ڈھلی سبحان اللہ دا میں گاہ کی نہیں، سودا میرے کل کھرا لے لو تے بھلی یہ نہ لوگے کدھر اور جا کے دے مانگا، گاہک بھی بڑے ہیں۔ سننی ماں دا پتر بولے سبحان اللہ، بے مرشد نال میں کدے بولیا نہیں، مرشد والا بولے سبحان اللہ۔ میں اس نبی دا تذکرہ چھیڑی بیٹھا جڑا 70,000 نبیوں دا دادا لگدا ہے۔ تھوڑے جس بھی کرتے درو اللہ نے رجا فرمایا بَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ پروردگار نے فرمایا بندیا میں تینوں ضرور آزماواں گا، میں تینوں 5 پرچے دے کے آزماواں گا۔ جدوں عشق آ جائے، عشق آ کے پھر اپنی آزمائشاں کر جائے۔ نوجوان ابراہیم نے جڑے ویلے اللہ دے عشق دا دعویٰ کر لیا، وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ، اللہ نے جڑے ویلے ابراہیم نو آزمایا، نوجوان ابراہیم تے آزمائشاں آ گئیاں۔ حضرت پیر باہو نے دا رنگ پیش فرمایا، آپ فرماتے نے عاشق ہوئے عشق کماوے، دل رکھی واگے پہاڑا سیسا بدیاں تے 1000 علام کر جانی باگے پہاڑا منصور جائے
چک سولی چاڑے جڑے باقی پہ کل اسرارا سر سجدیوں کہ نہ چکیے باہو پاویں کافر کین ہزار عشق بھی کرے تے امتحان تو بھی ڈرے وہ جو کچا ہے بولے ہی نہیں سبحان اللہ گل میں بڑی کر گیا اخروٹ وچ مغز ہوندہ تے جے کھامن نو دل کرے نا تے پہلے وہ چھلکے نو چوٹ مار کے توڑیا جاندہ ہے پھر مغز نکلتا ہے جب تک چوٹ نہ لگے مغز نہیں ملتا امتحان بڑا ضروری ہے وہ دی فطرت دا قانون ہے الف لام میم احاسب الناس ان یترکوا ان یقولوا آمنا وهم لا یفتنون مولانا ظفر علی خان نے آکھا سی یہ قتل گہے الفت میں قدم رکھنا ہے لوگ آسان سمجھتے ہیں مسلمان ہونا کوئی بھی بیج لے آکے کسی بھی درخت دا یا کسی بھی فصل دا کسی بھی پھل دا درخت دا بیج لے آکے تے اتے کرسی تے رکھ دی اگے گا کدی بھی نہیں پر جس دن انہوں زمین چا دبا دے گی پھر وہ دے وچو درخت نکل دا پر نکل دا کدو جدو بیج خود زمین چا رول جاوے جب تک دانا زمین چتے نانا رولے او دے وچو پھل نہیں پیدا ہوگا انسان بھی جب تک رول نانا جاوے انہوں بھی پھل نہیں لگے انسان مصیبت تو بچے امتحان تو بھی بچے گھبرا جاوے اے بھی کبھے کہ میں نے مرتبہ تے مقام بھی مل جاوے اے ہو سکدا نہیں جنہاں نے مرتبہ تے مقام ملے جا واقعہ کربلا پڑھ کے ویکھ لا انہاں نے نیزے دیاں نوکاں تے چڑھ کے قرآن پڑھنا پہ میرے بابا جی تاجدار چورہ شریف ایک دن میں نے بڑی پیاری جی بات سمجھائی چوراہی برادران جڑے میرے نبض میں چوراہی والے میں نے ایک گل سمجھا مولا گل تے راز دیئے پر میں دسن میں انہوں نے لگا جنہوں میں نے پتہ رازدان نے محمود غدنوی بادشاہ نے نا ایک دن ایاز دے کان نے چکو گل کی تھی وزیر دے محمود تے گل کر کے چلا گیا تے ایاد نو دوسرے وزیر کہنے لگے اے بادشاہ نے تیرے کان چکیڑے راز دی گل کی تھی ایاد کہنے لگا تسی بھی تے وزیر ہو تو انہوں ہی تے دسی ہوئے گی کہنے جڑیاں تینوں دس دے سانوں کتھے دس دے کہنے لگا میں نو تاں ہی دس دے میں کسی نو دس دے ہی نہیں بولے ہی نہیں سبحان اللہ بھائی خاصان دی گل عام آگے نہیں مناسب کرنی تسبیح ویکھی نا تسبیح 100 دانہ ہوندہ ہے پر وچ ایک امام ہوندہ ہے وہ وڈا جڑا تسبیح دے ہر دانے وچو دھاگا ایک باری گزر دا ہے پر وہ جڑا امام ہوندہ نا وہ دے چو 2 باری گزر دا ہے میرے بابا جی تاجدار چورہ شریف میں فرماوا لگے آسی پترا جی دنیا دا امام بننا نا پھر 2 باری دھاگا گزارنا پڑنا ہے تے جے مصیبتاں برداشت کرن جوگی تیری ہمت نہیں نا پھر چپ کر کے پیچھے دانا بن تے مقتدی بن امام نہ بنی امام بننا ہی تے پھر مشکلہ سہنیاں کرنیاں امام بنن واسطے کائنات دا لوگاں امتحان نہ چو گزرنا پیا او دی فطرت دا قانون تے اصول ہے او دی قدرت دا کہ امتحان ہوئے گا
پاس ہوئے گا پھر اگلی کلاس ہے سکول پڑھ دے ہو تے جے امتحان ہی نہ دے ہو تے اگلی کلاس ہے داخلہ مل دا پتہ چلے امتحان ضروری ہے ابراہیم دا آگے امتحان یا اللہ جڑا اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے ہون جڑا ایس تو اچھا بولے دے صغیرہ کبیرہ گناہ معاف ہو جاوے ہون جڑا ایس تو اچھا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہے کرے بچیاں دی ماں نو جی کہندے ہو اپنی امی نو او بولے جڑا امی نو جی کہندا ہے جیاں نو تے سارے جی کہندے نے امی نو جڑا جی کہندا بولے سبحان اللہ ہونے لگ پتہ نہیں جانا سبحان اللہ امتحان آ گیا رب دے نبی دا نمرود دربار اتنا بڑا بادشاہ پوری کائنات دا بادشاہ تے ہن ابراہیم علیہ السلام دی جوانی 15 یا 16 سال دی سامنے کھڑے نمرود نے پہلا سوال پتہ کی کیتا پڑھاؤں قرآن بھائی یار تسی جو سبحان اللہ نہیں نا سارے بول دے میرا دل توڑ کے رکھ دینا میں آج موج چاہ سن لو میرے کل تقریر بھائی ان دی موج چاہ بھی کدے کدے ہونا بھائی اللہ نے رجا فرمایا علم تر الی الذی حاج ابراہیم فی ربہ ان آتاہ اللہ الملک اللہ نے رجا فرمایا پھر او دے دربار تی ابراہیم آئے جنہوں اللہ نے ملکہ دی بادشاہی عطا کی تھی انہیں ابراہیم نے سوال کیتا کہنے لگا ابراہیم دس تیرا رب کون ہے تیرا رب کون ہے انہوں خیال آیا نکا جیا بچہ ہے میرے سامنے دیکھلوں بولیا نہیں جانا نمرود کہنے لگا دس تیرا رب کون ہے آپ نے فرمایا میرا رب ہوگے جیڑا زندہ بھی کر دے موت بھی دے دے کہنے لگا ربی اللہ دی کہنے لگا اذ قال ابراہیم ربی ارنی کیف تحیی الموتى نوجوانوں علم تر الی الذی حاج ابراہیم فی ربہ ان آتاہ اللہ الملک اور نمرود بولیا تے کہنے لگا دس تیرا رب کون ہے فرما ربی الذی یحیی و یمیت میرا رب اوے جڑا زندہ بھی کردا ہے موت بھی دیندا ہے ابراہیم جدو ایک گل کیتی نا تے ہن سارے درباری تے شہر والے نا نمرود والے ویکھن لگ پے ساڈا بادشاہ ساڈا رب ہن کی جواب دے گا ہن نمرود نے ویکھیا انہاں دیاں امیداں دا مرکز ہن میں ہاں انہوں میں جواب دینا ہس پیا تے ہس کے کہنے لگا اے کیڑا مشکل کام ہے اے تے میں کر لینا حکم دیتا 2 قیدی بلاؤ 2 قیدیوں دے دربار وچ آئے ایک نو سزائے موت ہو چکی وہ اپنی موت دا انتظار پہ کر دے تے ایک نو اجر ہائی ملنی انہوں آزادی ہوگی عدالت چوں نمرود نے آکھے آ جنوں پھانسی دی سزائے نہ انہوں چھوڑ دیو تے آ جنوں آزادی ملی نا انہوں پھانسی چڑھا دیو ابراہیم الویک کے کہنے لگا ویک میں جنوں چواں ماراں تے جنوں چواں زندہ کرا اور جنہیں مرنا سے انہوں میں زندگی دے دیتی تے جنہیں زندہ رہنا سے انہوں میں موت دے دیتی ہے کام تے میں بھی کر لینا نعرے ساری قوم نے لگائے واہ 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 ساڑھے رب نے کیا ابراہیم نے جواب دیتا ہے کیا جواب دیتا ہے ابراہیم نعرے لگے نا واہ ابراہیم میں تیری عظمت تو صدقے جاواں اور رب پتہ کیڑا رب ہے وہ یخرج الحی من المیت و یخرج المیت من الحی وہ زندیاں چو مردے تے مردیاں چو زندے پیدا کر لیندہ پتہ کیویں مرغی زندہ او دے وچوں جڑا انڈا پیدا ہویا او مردہ انڈے چو جڑا چوزہ نکلے پھر زندہ زندے چو مردہ تے مردے چو پھر زندہ سبحان اللہ گھر جا کے بولے آجے اچھا بولو سبحان اللہ نوجوانہ جب خدا جب دین لیتا ہے حماقت ہی جاتی ہے قوم نے نعرے لگائے ساڑھے رب نے نمرود نے بڑا کی سونا جواب ابراہیم خلیل اللہ نے دیتا ہے نوجوان ابراہیم علیہ السلام نے نمرود والے ویکھے آؤ فرمایا اللہ نے دیا بڑا رب بنیا پھرنا ہے فرمایا دنوں تے زندگی دے موت دا پتہ ہی کوئی نہیں کہاں لگا اور کیویں پتہ ہے
دیکھ جنہیں مرنا سی میں زندہ رکھے جنہیں زندہ رہنا سی میں مار دیتا ہے فرمایا لعنتیا تینوں پتہ ہی نہیں میں دیکھ کے آیا میرا رب کیویں زندہ کرنا میں تے آجا ہن ویکھ کے آیا سبحان اللہ ابراہیم نے جدو ویکھا نا کہ ایدی گل سمجھے چ نہیں آئی ابراہیم علیہ السلام نے ہن دوسری دلیل پتہ کی دیتی پڑھا قرآن پڑھا بے مرشد نالے آکھیا میں نہیں گل کدے کیتی مرشد والا بولے سبحان اللہ انہوں پتہ مست ہو گئے ہو پر شیخ سادی فرما دینے اونٹ مستیا ہوئے تھے ایک من دی بجائے دو من پار چک جاتا ہے عشق رسول دی مستی چی بولی جو سبحان اللہ اللہ دے نبی ابراہیم خلیل اللہ علیہ السلام نے فرمایا میرا رب ہوئے فَإِنَّ اللَّهَ يَأْتِي بِالشَّمْسِ مِنَ الْمَشْرِقِ فَأْتِ بِهَا مِنَ الْمَغْرِبِ آپ نے فرمایا میرا رب ہوئے جیڑا سورج نو مشرقی جو طلوع کر دائے مغربی جو غروب کر دائے اللہ نے قرآن جو فرمایا فَبُهِتَ الَّذِي کفر ابراہیم نے ہن ایسی دلیل دیتی نمرود ہوش اڑ گئے ان کی جواب دے وے ان کی جواب دے وے ان کی جواب دے وے نوجوان پر محبت دی گل سناوا حضرت علامہ معین الدین کاشفی نے لکھی ہے آپ فرما دے نے جدو اللہ دے نبی نے فرمایا میرا رب ہوے جڑا مشرق جو سورج طلوع کر دائے مغرب جو غروب کر دائے اس ویلے اللہ نے سورج نے فرشتوں نو فرمایا فرشتوں ذرا سورج دیاں تناباں کٹ کے پھڑے آج فرشتوں نے عرض کی تھی اللہ کیوں فرمایا میرے یار نے آکھیا میرا رب ہوے جڑا سورج مشرق جو طلوع کر دائے مغرب جو غروب کر دائے ہو سکتا نمرود کبے اے سورج مشرق جو طلوع میں کرنا مغرب جو غروب بھی میں کرنا اللہ نے فرمایا جے نمرود نے اینا آکھیا سورج نو کھچ کے مغرب چ لے جایا جے اج تو بعد پھر سورج مغرب جو طلوع ہوے گا مشرق جو غروب ہوے گا فرشتے عرض کی تھی اللہ تیری قدرت کا نظام بدل جائے گا فرمایا ساڈا نظام بدل جائے یار جھوٹا نہیں پہنا چاہیے یار جھوٹا نہیں پہنا چاہیے یار جھوٹا نہیں پہنا چاہیے نعرہ تکبیر نعرہ رسالہ آئے حق اہل سنت ہون بولو سبحان اللہ فرمائی یار جھوٹا نہ پہ جائے انہو کانا صدیق نبی صدیق انہوں کہندے نے جدے لبا جو نکل جاوے اوہی ہو جاوے اللہ فرمایا جیسی یار واسطے اپنی قدرت دا قانون بدلت کے رکھ دے وانگے پر فبہت اللذی کفر ہو چھوڑ کے نمرود دے ہون کی جواب دے واہ ابراہیم میں تیری عظمت تو نثار اگلی گل کرا جیڑا جھوٹا ہوئے نا خود کل ہزار دلیل بھی ہوئے نا پھر بھی جھوٹا ہی ہوندہ ہن نمرود کو جدو حضرت ابراہیم علیہ السلام دے جواب نہ ملیا سوال دا دلیل دا کوئی جواب نہ ہوئے جیڑا کمینہ دشمن ہوتا نا کمینہ دشمن ہوئے کمینہ تے اد کل دلیل نہ ہوئے پھر او لڑائی کر دے پھر اپنے مد مقابل دی ذات پہ حملہ کر دے او دی عزت پہ حملہ کر دے اد کو دلیل نہیں نہ ہوندی پھر او فیس بک تے غلط کمنٹس کر دے گالیاں دیندہ اپنے دشمن دی اپنے مد مقابل دی عزت نو اچھالن دی کوشش کر دے کیونکہ کمینہ ہوندہ نا وہ کوئی دلیل نہیں ہوندی کمینے کو جدو دلیل ختم ہو جاوے پھر عزت حملہ کر دے پھر پتہ کی
کہندا جدو دلیل نہ ہوئے پھر کہندا مولویوں نے جیل وچ ڈک دیو سمجھے ہی نہیں موسیٰ علیہ السلام نے جدو فرعون دا مقابلہ کیتا نا تے فرعون نے جادوگرہ نو آکھیا ذرا مقابلہ تے کرو جادوگرہ کہنے لگے گل ہی کوئی نہیں انہیں جدو رسیاں سٹیاں سپ بن گئے موسیٰ علیہ السلام نے جدو سپاں وال ویکھیا نا اس تو ایک دن 2-4 دن قبل نا اللہ نے ایک دن حضرت موسیٰ نے فرمایا وَمَا تِلْكَ بِيَمِينِكَ یا موسیٰ موسیٰ تیرے ہاتھے چکیے اچھا رب نو نہیں سی پتا موسیٰ دے ہاتھے چکیے سوال کرنا بے علمی دی دلیل نہیں ہوتا پتہ لگے رب بھی پیا پوچھ دے سوال کر رہے موسیٰ تیرے ہاتھے چکیے موسیٰ کہندے نے ڈنڈا ہے اسا اللہ فرما ذرا انہوں زمین تے سٹ آپ نے سٹے ہو وڈا جو سپ بڑھ گیا اجدہا دیکھا نا ابراہیم حضرت موسیٰ ڈر گئے اللہ فرمائے پھر پکڑ آپ نے پھر پکڑے پھر ڈنڈا پھر ڈنڈا کیوں کیا کیونکہ 2 دن بعد مقابلہ سے جادوگراں جدو سپ سٹے نا تے او رسیاں سٹیاں تے جادو کیتا تے سپ بن گئے موسیٰ علیہ السلام پہلے ہی ویکھیا سی ڈنڈا سٹے اجدہا بن کے سارے سپ کھا گیا فرمایا تسی ڈرو میں نہیں ڈردا میں ویکھیا میں ویکھیا میرے نبی نو معراج تے اللہ نے پتہ کیوں دیدار کرایا فرمایا سارے قیامت نو کرنا ہے تو پہلے ہی کر جا جدو سارے ویکھ دے ہونگے تو کی میں ویکھیا میں پہلے ہی ویکھیا جدو سارے سپ حضرت موسیٰ عصا کھا گیا نا حضرت موسیٰ نے پکڑے تو پھر ڈنڈا تے جادوگر سارے پکار کے کہنے لگے قالوا آمنا برب ہارون و موسیٰ موسیٰ سی تیرے رب تے ایمان لے آئے فرعون نے ویکھیا نا تے میرے جادوگر بھی یہ کلمہ پڑھ کے تے کہنے لگے 1000 نبیاں دے دادے دی شان سنا رہے سارے نبی راضی ہو جا گے اللہ دے نبی دی جڑے ویلوں نہ کوئی دلیل کا جواب نہ آیا کہنے لگے قالوا حرقوه وانصروا آلہتکم ان کنتم فاعلین کہنے لگے انہوں زندہ ہی ساڑ دیو انہوں ساڑ دیو انہوں جلا دیو آؤ اپنے ربا دی مدد کرو کہنے لگے وانصروا آلہتکم کہنے لگے آؤ اپنے ربا دی مدد کری اپنے پتہ دی مدد کری انہوں ساڑ دئیے اللہ نے فرمایا اذا جاء نصر اللہ والفتح نصر من اللہ وفتح قریب وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ پتہ لگیا کافر اپنے رب دی مدد کر دے مومن دا رب مومن دی مدد کر دے فرق مومن تے مشرک مشرک اپنے رب دی مدد کر دے تے مومن دا رب اذا جاء نصر اللہ والفتح انا فتحنا لک فتحا مبینا پتہ لگیا مشرک اپنے رب دی مدد کر دے ساڑا رب ساڑی مدد کر دے کہہ لگے آؤ اپنے رباں دی مدد کریے انہوں ساڑیے ابراہیم قید وچ آگ جلائی گئی آگ کی میں جلائی گئی ایک قلعہ بنا لیا انہوں نے دیواراں بلند کر دی تھی 3 فٹ یا 3 گز بلند 45 فٹ چوڑی بعد نے 90 فٹ لکھے کھائی بنا کے لکڑیاں 1 مہینہ جمع کر دے رہے مفسرین فرماتے ہیں کسی عورت دا بچہ بیمار ہوندہ ہے تو کہندی میرا بچہ وال ہو گیا نا تو میں ابراہیم نو ساڑن واسطے انہیں من لکڑیاں دے مانگی کہنے لگے آؤ اپنے رباں دی مدد ہو رہی اے ساڑھے بتان دا دشمن نے انہوں ساڑنا انہیں من لکڑیاں دے
لوگ کہتے ہیں میرا فلانا کام ہو گیا نا تے میں ابراہیم نو ساڑن واسطے انہیں من لکڑیاں دے مگر لکڑیاں جمع ہو گئیاں نمرود نے حکم دیتا انہوں اگ لگاؤ اگ لگائی گئی 1 مہینہ اگ جلدی رہی شولے اتنے بلند ہوئے کہ آسمان نہ گلہ پہ کر دینے کئی میل تک اس اگ دا سیک جا رہے جب اگ بھڑک گئی نا میں کتابت پڑھیا کہ اس آگ تو کئی میل اوپر بلندی تو کو پرندہ گزر دائے سڑکے تے آگے چھ ڈگ جاندے اتنی دور تک کئی میل تک وہ دا سیک جا رہے ابراہیم نو قالو حرکوہ ونصرو آلیہتکم ساڑ دیو زندہ ہی ساڑ دیو مدد کرنے لگے اپنے ربان دی سنو ایک چھوٹا جا پرندہ جدہ نام ہے ہد وہ جدہ سر تے تاج ہوندہ ہے وہ سمندر تے جاندے سمندر تے جا کے نا تے پانی دا قطرہ اپنے منہ وچ رکھ کے نا تے کئی میل اگ دے اوپر جاندے جتھے سیک نہیں نہ پہنچدا اوتھے جا کے قطرہ اگ وچ سٹ دے اگ بجھا رہے تے ایک جانور جنوں چھپکلی کہندے دیوارہ تے ایک کرلی چھپکلی وہ کئی میل دور بیٹھ کے نا تے اگ نو پھوکا بھی مار دی کہ اگ تیز ہو گئی ہد پانی دا قطرہ لیا کے سڑ دے کہ اگ بجھ جاوے تے چھپکلی پھوکا مار دی کہ اگ تیز ہوئے میرے نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ جتھے چھپکلی نظر آوے انہیں زور نہ مارو کہ پہلی چوٹ چی مر جاوے فرمایا جڑا پہلی چوٹ چی مارے انہوں زیادہ ثواب ہے جڑا دوسری چوٹ چی مارے انہوں تھوڑا ثواب ہے جڑا تیسری چی مارے انہوں اس تو تھوڑا ثواب ہے اما آشا صدیقہ دے ہو جڑے چھ ایک نیزہ سی کسی نے عرض کی تھی اما جی عورتاں تے جنگ تے نہیں جان دیاں تو تُس اپنے گھر نیزہ کیوں رکھے فرمایا چھپکلی مارن واسطے رکھے پتہ چلے آپ نبی نے دس دیتا نبی دا دشمن ہوئے جانور مار دیو تے نبی دے صحابہ نے دسیا نبی دا دشمن ہوئے بندہ مار دیو بولے ہی نہیں سبحان اللہ اصول بن گیا جڑا نبی دا بے ادب ہے نا پاویں ہوئے جانور تے پاویں ہوئے بندہ اینو کہندے نے من سب نبیان من سب نبیان بولو من سب نبیان جڑا بھی نبی دا بے ادب تے گستاخ ہوئے مار دیو پاویں جانور ہوئے تے پاویں بندہ ہوئے نہ تے او دے پانی دے قطرے دے نال اگ بجنی تے نہ او دی پھوک نال اگ تیز ہونی فرق دعا نال نہیں پینا پر انہوں حکم مار دیو تے او جڑا پانی دا قطرہ سٹ دے جدے قطرے نہ اگ بالکل بجنی نہیں او دے بارے کتابہ چ لکھیا کہ او دے سر تے تاج ہوندا اڑدا جڑے انسان دے سر تو گزر جاوے نا او بندہ بادشاہ بندا ملک دا بادشاہ نہ او دے قطرے نہ لگ نو فرق پنے تے نہ او دی پھوک نہ انہیں جانا جنت چ انہیں جانا دوزخ چ پتہ لگیا کہ آگ بجھنی بھی نہیں تے آگ تیز بھی نہیں ہونی انہوں فرعون دی محبت دوزخ چ لے کے جا رہی تو انہوں ابراہیم دی محبت جنت چ لے کے جا رہی ہے پتہ لگیا جنت صرف عملہ تے نمازہ نال نہیں بنی اللہ والا دی محبت نال مل رہی ہے نسبت نال مل آگ تیز ہو گئی کہہ لگے ہون ابراہیم نو آگے چکاؤں سٹن جاوے کئی میل تک تے آگ دا سیک جا رہے تے ابراہیم نو کون سٹے ایک بندہ اٹھ کے بول پہ ہودا نا حضن سی کہنے لگا میں ایک مشین بنا کے دینا ایک کرین او دے چرا کے نا ابراہیم نے جھولا دے کے سٹیا جے کئی میل دور کھڑے ہو کے ابراہیم ہوا چ اڑ کے اگ وچ جاوے گا انہیں مشین بنائی منجنیق کرین دیتا جھولا بنایا ایک انہیں تے بنا دیتا مگر اللہ نے انہیں زمین چ دھنسا دیتا میں کتاب وچ پڑھیا کہ قیامت تک زمین چ دھنسدا جاوے گا کیونکہ انہیں مشورہ دیتا غلط نبی دے بارے منجنیق بن گئے ابراہیم علیہ السلام نے جڑے رسیاں دے نال بند کے اس جھولے اس منجنیق اس کرین دے اندر رکھیا گیا نا تے ساری کائنات جمع ہوگی کہ ابراہیم نو اج تماشا ویکھن آئے نا اتے ہلچل مچ گئی 16 سال دی جوانی رب دے نبی آگے بچ رکھیا تے سارا زمانہ دشمن نبی دا ابراہیم علیہ السلام جڑے ویلے اس جھولے دے اندر بیٹھے نا
عارف گڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں مشکل اندر مشکل پہ گئی دکھا تمبو تانے دم مارن دی جانا کوئی تیری ادوئی جانے نوجوانوں جڑے ویلے ابراہیم انہوں نے اگ وال سٹے آؤ فرشتیاں نے رولے پاؤں دیتی عرض کی تھی اللہ تیرا یار عرض کی تھی اللہ دھرتی دے تیرا نام لینے والا کوئی نہیں آج جے ابراہیم یا اللہ انہوں نے سزا دے دیتی قیامت تک تیرا نام کون لے گا عرض کی تھی اللہ حکم ہے بیاسی ابراہیم دی مدد کر کے آئیے اللہ نے فرمایا پری تو جاؤ جے میرا یار مدد لے لو ابراہیم علیہ السلام ہوا چڑھتے جا رہے جبریل نے عرض کی تھی حضور اجازت آوے اے پر مار کے آگ دے نال نمرودیاں نو جلا دے فرمایا ہٹ جاؤ اج میرا تے رب دا معاملہ ہے نوجوان بارش دا فرشتہ آیا انہیں عرض کی تھی لج پالا اجازت ہوئے انہیں بدل برسا دے انہیں بارش آج اگ ساری بجھا دے فرمایا ہٹ جاؤ اج یار نے امتحان لینا یار نے دینا ہے نوجوان ہوا دا فرشتہ آیا عرض کی تھی لج پالا اجازت ہوئے ہوا چلا کے اس اگ نالے نہ سارے نمرودیاں نو ساڑ دے فرمایا ہٹ جاؤ اج یار امتحان لگا یار دین لگا نوجوان ابراہیم جا رہے حورا بھی رو رہی فرشتے بھی رو رہے اے عشق نہیں ڈردا موت کو لو پاویں سولی چڑھنا پہ جاوے اے سر نہیں چکدا سجدے چون پاویں سر نے دے چڑھ جاوے نوجوان ابراہیم جڑے ویلے آگے دے قریب آئے اللہ نے فرمایا فرشتے درمیان جو ہٹ جاؤ اللہ نے رضا فرمایا یا نار کونی بردن و سلاما علی ابراہیم اللہ نے فرمایا آج میرے ابراہیم آج ٹھنڈی تے سلامتی والی ہو جاؤ نوجوان جڑے ویلے ابراہیم آگ دے اندر آئی آگ برف نالوں بھی ٹھنڈی ہو گئی سلامتی والی ہو گئی نوجوان ابراہیم دیاں بیڑیاں بھی سڑ گئیاں ہاتھ کڑیاں بھی سڑ گئیاں ابراہیم دا لوں بھی نہیں ساڑیا اللہ دے نبی ابراہیم 40 دن آگ وچ رہے ابراہیم دے قریب بیٹھ کے حضرت جبریل پسینہ پہ صاف کر دینے گرد گرد پھلاں دی بہارے آ گئی ادھر چمبیلی دے پھل نے ادھر گلاب دے پھل نے سامنے موٹیے دے پھل نے اللہ دے نبی پھلاں دے درمیان بیٹھے نے ماں نے آواز دیتی وے ابراہیم پترا میں بھی آ جاواں عرض کیتی اماں جی میرا کلمہ پڑھ دیا تے اگ وچ آ جاؤ ماں اگ وچ پتر نہ مل کے آئی 40 دن ابراہیم اگ دے اندر ہے کسے نے پوچھا ابراہیم ساری زندگی امتحاناں چ گزری ہے کدے موج بھی کیتی ہے فرمایا موج 40 دن کیتی ہے جڑے اگ وچ گزارے موج اوئی 40 دن یا نعرہ رسالت یا نعرہ رسالت نعرہ حیدری یا تحقیق حق غوثیہ یا شان نظر چورا شریف زندہ آباد چورا شریف زندہ اللہ اللہ آمین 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 40 دن ابراہیم خلیل اللہ اگ میں چلے ابن عباس فرماتے ہیں جب رب اینا نہ فرماتا یا نارو کونی بردم و سلاما علی ابراہیم جس صرف رب یہ کہندہ نا کہ ابراہیم واسطے ٹھنڈی ہو جاتے اگ انی ٹھنڈی ہو جانی سی کہ ابراہیم نے اگ دی ٹھنڈک نہ فوت ہو جانا سی اینی اگ ٹھنڈی ہوگی پر اللہ نے صرف ٹھنڈا نہیں فرمایا و سلامہ سلامتی والی بھی بن
مفسرین فرماتے ہیں اس دن اگ اتنی ٹھنڈی ہوگی کہ پوری دنیا چ عورتاں چولہے تے ہانڈیاں رکھ کے بیٹھیاں رہیاں، ہانڈی پکدی نہیں، پوری کائنات اس دن اگ ٹھنڈی ہو گئی۔ ابراہیم 40 دن اگ دے اندر رہے تھے، بڑے آرام نہ موجاں کیتیاں۔ نمرود دی بیٹی ویکھیا، وہ کہنے لگی ابراہیم تینوں اگ نے ساڑیا کیوں نہیں؟ فرمایا یاری مالک نہ لائی ہوئے تے اگ تے لوں بھی نہیں سوڑ دی۔ کہنے لگی میں بھی آجاں، فرمایا کلمہ پڑھ دے آجاں۔ نمرود دی بیٹی بھی کلمہ پڑھ دی اگ بیچ، تھکتے نہیں گئے؟ ہاتھ کھڑے کرو جڑے جڑے سارے تھک گئے بھائی۔ چلو ہن ہاتھ چوک کے بولو سبحان اللہ، میں کچھ نہیں کہنا۔ جڑا ہاتھ نہیں چکدا نال دا بیلی سہارا کرا کے جگا کے بولو سبحان اللہ۔ لو بھائی ابراہیم علیہ السلام اگ وچوں نکلے۔ اے جڑا قیامت نو نبی پاک دے غلاماں نو گناہگاراں نو دوزخ وچ اللہ نے سٹنا ہے نا، ساڑن لئی نہیں، ایک گناہ ہی سڑنے نے تے ایویں پاک پوک کر کے نا۔ ابراہیم دیاں بیڑیاں ہی سڑیاں ہیں، لو نہیں سڑیا۔ بھائی نوید بھی آئے ماشاءاللہ جی۔ پتہ چلیا کہ آج جڑا دوزخ ہے نبی پاک دی گناہگار امت نے جانا ہے نا، یہ کوئی ساڑن واسطے تے نہیں نا، یارانو پھر ساڑی دا تے نہیں نا، نالے جڑی شاید لگ جے حضور لوگ کو سڑ دی۔ بس ابراہیم آئے، ہن ہجرت کی تھی، شادی ہوئی، کیویں ہوئی پھر کدے سناواں گا۔ شادی او دے نال ہوئی جڑا نام بی بی سارا، کائنات دی سب تو حسین عورت، اما حوا تو بعد سب تو خوبصورت عورت حضرت سارا۔ اس سارا دا پتر یوسف علیہ السلام، تے یوسف کڈے سونے، ایڈے سونے کہ مائی ایک پوچھ دیا یوسف تو آپ بنیا کہ تینوں کسے بنایا ہے؟ تے آپ فرماتے ہیں تو منوں ویکھیا کدے بناؤن والا ویکھے تے یوسف جب رب ویکھ لمیں تو یوسف لکھاں پول جاویں۔ ایڈا سونا یوسف، علماء فرماتے ہیں یوسف علیہ السلام نو حسن اپنی دادی سارا والو ملے ایڈی سونی خوبصورت عورت سن حضرت بی بی سارا، شہزادی سن، ابراہیم علیہ السلام دے چاچا دی بیٹی بھی سن، کزن بھی سن۔ بچے نہیں ہو رہے تو انہیں یاد ہے پھر آپ نے خود ہی حضرت حاجرہ دے نال شادی کروائی، حاجرہ جو ابراہیم پیدا اسماعیل پیدا ہوئے۔ بولو سبحان اللہ۔ انہاں کیا باپ دی شان، آؤ ابراہیم باپ ہے نا، سنت ابیکم ابراہیم۔ نبی پاک نے فرمایا تو آڑے ابا جان حضرت ابراہیم دی سنت قربانی، یعنی پتہ لگا ساڑھے ابا جی نے۔ نوجوانو اللہ نے حضرت اسماعیل علیہ السلام پتر عطا کیتا حضرت حاجرہ بی بی علیہ السلام جو سارا نے شادی تے آپ ہی کروائی سی حاجرہ نال، پر جدو ویکھیا نا کہ ابراہیم علیہ السلام ہر ویلے ہون پتر نو گود وچ چک کے پھر دے، کدے منہ چوم دے کدے متھا چوم دے، یہ سارا کلو برداشت نہ ہویا۔ سارا نے آکھیا کہ میرے کل برداشت نہیں ہوندا کہ بیویاں ہون دو تے ایک کل ہوئے اولاد تے ایک کل نہ ہوئے، تو تسی ہر ویلے او دے کل جان دیو جدی اولاد ہے، میرے کل برداشت نہیں۔ اللہ نے فرمایا کہ ابراہیم امتحان ہو رہا گیا، یا اللہ حکم ہو گیا۔ فرمایا حاجرہ تے اسماعیل نو اٹھا تے دور چھوڑ کے آ، یا اللہ کتھے؟ فرمایا دساں گے۔ بیوی نے حکم فرما بچے نے گودے چکتے چل چلیے، کھجوراں پکڑیاں، ستو لے، پانی پکڑیا تے ٹور پہ ٹورے ٹورے اتھے آئے جتھے اج مکہ المکرمہ آئے، اج اتھے مکہ نہیں بنیا، صرف پہاڑ نے، جنگل ہے آگے۔ اللہ فرمایا ابراہیم اتھے بیوی تے بچے نے چھوڑ دے، چھوڑ کے ٹورے نہ تے کھجورہ تے ستو تے پانی کو رکھے۔ اللہ فرمایا بلانا نہیں تے جواب بھی نہیں دینا۔ ٹورے نہ تے ماں نے پتر گودی چ رکھے، بیوی بھی نبی دی تے ماں بھی نبی دی، جڑا شوہر ہے او بھی نبی تے جڑا گودے چے او کتنی عظمت والی ماں ہوئے گی حاجرہ سے۔ انہیں پتہ سی میں کیڑے اللہ دے نبی دے گھر چ پئی وس نہیں آ، انہیں پتہ سی کہ نبیاں دے کام کوئی اپنی ذات واسطے نہیں ہوندے، رب واسطے ہوندے نے۔ جدو ابراہیم بیوی دے کول ستو تے کھجوراں تے پانی رکھ کے ٹورے نا تے بیوی نے بس اینا ہی پوچھے حضور کدے سہارے چھڑ چلے ہو؟ ابراہیم دی اکھے چ اتھرو رو کے نہ تے بس اشارہ کیتا، انج اشارہ ابراہیم نے کیتا نہ تے بی بی حاجرہ میں تیری عظمت تو نثار جاواں۔
ہاتھ جوڑ کے کہنیاں پھر فکر نہ کرے آجے او دے آسرے ہوندے نے او ضائع نہیں ہون دیندہ جڑے او دے سہارے تے ہون او ضائع نہیں ہون دیندہ یار بڑی عمرے جا کے تے بڑیری عمرے 90 سال دی عمر چو پتر ملے ہوئے تے پتر بھی ایڈا سونا ہوئے جڑا نبیاں دی جد ہوئے جدے متھے چ محمد دا نور چمکدا ہوئے ایڈے سونے پتر نو جنگل چ چھڈ کے جانا وہ ابراہیم تیرے ہی حوصلے چھوڑ کے جدو بیوی تے پتر نو ٹرے نا تے آگے ملک شام ادھر ماں حاجرہ پتر نے جدو دودھ پلایا کھجوراں کھا دیاں ستو کھا دے پانی بھی ختم کھجوراں بھی مک گئیاں تے جدو ستو بھی مک گئے نا جنگل جب پتر نو لے کے ماں بیٹھی گئے اس ماں دے توکل تو صدقے جاؤں کدے غور کیتا چھوٹا جا بچہ ہوئے نا تے انہوں میں یا تسی کوئی بھی عام انسان بچے نو ہوا چ اچھالے تے بچہ روندہ ہے پر جدو باپ یا ماں اچھالے تے بچہ ہس دے سبحان اللہ حالا غیر انسان بھی اچھال رہے ہیں تے ماں تے باپ بھی اچھال رہے ہیں پر لوکاں والی بچہ روندہ ہے تے ماں پہ ہماری حسد کیوں جدو لوگ اچھال دینے تو انہوں خطرہ ہوندہ میں کدھر ڈگ نہ جاواں پر جدو امی تے ابو اچھال دینے نا تے بچے نو ماں پہ تے یقین ہوندہ ہے انہوں ڈگن نہیں دینا تو بھی یقین رکھیا کر میرے رب منو ڈگن نہیں دینا اینا تے اپنے رب تے یقین رکھ میرے رب منو ڈگن نہیں دے اپنے رب تے یقین رکھیا کرو توکل اللہ دی ذات ہے اس مائی دا توکل ہوئے جنگل یہ چلے کے پتر نو بیٹھی ہے تے بھروسہ رب دی ذات ہے اچانک پتر نو پیاس لگی تے پتر نے جدو پتر نے زبان کڑ کے دکھایا تے ماں دا تے کلیجہ ہی کم گیا ماں سی نا ماں نے پتر نو پتھر تے رکھیا تے ٹر پہ پانی ڈھونڈ اسماعیلی پانی لے کے آؤں نوجوان بی بی جان دوڑ دیاں جڑے بلے بی بی آجرہ صفا پاڑی تے آئیوں صفا پاڑی تے آکے بی بی ایک نظر پتر والویخ دی ہے ایک باری مئی صحابہ پانی والویخ دی ہے کدے پتر والویخ دی ہے کدے پانی والویخ دی ہے پانی نظری نہیں ہوندہ جنگل بیابان خیال ہوندہ کہ دیکھو جانوریں ہوں کہ میرے اسماعیل نو نہ کھا جائے کدے پتر والویخ دی ہیں کدے پانی ڈھونڈ دیاں نوجوانہ بیکیا صفا پانی دیکھ لو کہ پانی نظری نہیں آیا ماں دوڑ کے صفا پانی تو نیچے آئی جدو نیچے آئی پتر نظری نہیں آ رہا پتر اچھی جگہ تے دوڑ کے مربع والے جاندی ہے نوجوانوں جدو نیوی جگہ ہوندیاں نے دوڑ دیاں نے کیونکہ پتر نظری نہیں ہوندا جدو اچھی جگہ تے ہوندیاں نے کدے پانی والے کدے پتر والے ویکھ دیاں نے مربع تے آئیاں پانی نظری نہ آیا اس ماں دی عظمت تو صدقے جاواں کدے مربع والے جاندی ہے کدے صفا والے جاندی ہے کدے مربع والے کدے صفا والے ایک باری اکھیاں بند کر کے اس ماں دی عظمت دا نظارہ تے کر اس ماں نے پتر واسطے دوڑاں لگائیاں نوجوانوں جڑے والے 7 چکر لگا لے اج بھی 7 چکر لگا دے اور لوگ پانی دیاں بوتلاں پکڑ کے میں ویکھے نہیں لوگ بے ہوش ہوندے ویکھے نہیں گرمی دے نال لوگاں دا برا حال ہو جاندا ہے ایک باری 7 چکر لگا لے تے لوگ درد دیاں گولیاں کھاندے نہیں اس ماں دی عظمت صدقے جاواں اودوں تینوں کیلے پتھر نہیں گرمی بھی ہوے گی پر ماں پتر دی محبت وچ پہاڑاں چ پئی دوڑ دی رب نو اینی اس ماں دی اپنے پتر نال محبت ایڈی پیاری لگی فرمایا قیامت تک آنے والے حاجیو ایتھے آ کے انجی دوڑاں لگاونیاں جے مینوں ہاجرہ دیاں دعواں پسند آئیاں عرض کیتی یا اللہ دوڑنا بھی کوئی عبادت ہے فرمایا پر آ کے دوڑی میں تینوں دسنا چاہنا دین صرف دعاواں دا نام نہیں اللہ والیاں دیاں اداواں دا نام بھی ہے نوجوانوں اسماعیل نے ویکھے آؤ ہن میری ماں بھی دوڑا لگاندی ہے زبان حال جے آکھے امی جی دوڑ دے کیوں فرمایا وے پترا میں تیرے لیے پانی بھی ڈھونڈنی عرض کیتی اماں جی مینوں ماں دے عذاب دا پتہ ہے اماں جی فکر نہ کرو تسی تے میرے پانی دیاں فکراں پہ کر دے ہو میں تے رب دا لاڈلا نبی ہاں اڈی رگڑ دیواں قیامت تک دے حاجیاں دے پانی دا انتظام کر دینا قیامت تک
تک دے حاجیاں دے پانی دا انتظام سی آؤ سبحان اللہ نعرہ رسالت علماء حق اہل سنت بس پھر جبریل نے آکے اڈی پکڑی تے لگڑی تے پانی دا چشمہ بی بی صاحبہ نے پانی ویکھے دوڑ کے تے نالے پانی کٹھا کرن تے نالے کرن زم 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 دمانا رک جا اللہ فرما کیوں حاجرہ عرض کیتی اللہ پانی بھی روک دیا چشمہ بنا لما پانی پھر کم آوے گا میرے آقا نے فرمایا جے میری امی حاجرہ کدے زم زم نہ کہہ دیا مشرق والے ہمیں زم زم پینا سی تے مغرب والے ہمیں زم زم ہی پینا سی پانی ساری دنیا چ پھیل جاندہ ساری دنیا اے پیندی اللہ نے قیامت تک دے حاجیاں دا انتظام کر دیتا نوجوانوں ماں ہن پانی دے کنارے لے کے پتر نو بیٹھی تے چلو بھر بھر پانی پلاوے آب زمزم میرے نبی نے فرمایا جیڑی نیت کر کے پیتا جاوے اور نیت قبول ہو جاندی ہے جدو بھی آب زمزم پیو کو نیت کر کے پیا کرو کوئی نیت ضرور کریا کرو پانی ہے نا ساری دنیا دے پانی بیٹھ کے پیو تے آب زمزم کھڑے ہو کے پیو میں جدو طواف کر کے گیا نا آب زمزم پین واسطے تے حکم اتھے ہوئے کہ پانی کھڑے ہو کے پیو میں کھڑا ہو گیا آکھے بسم اللہ پڑھ میں بسم اللہ پڑھی آکھے تین گھٹ چپی تا نیت کر نیت بھی کی تھی سر ننگا کر کعبے وال منہ کر سب کچھ کر لیا میں پانی وال بیکھی جاواں مدر محبوبی مکھے تو پیپسی ہیں کہ اندر نہیں مکھے کوکا کولا کہ اندر نہیں مکھے امریکہ تو آیا کہ اندر نہیں مکھے یورپ پچھو کہ اندر نہیں مکھے تازہ ہے کہ اندر نہیں 4000 سال پرانا مکھے مٹھا ہے کہ اندر پھکا مکھے پھر ساری دنیا دے پانی بیٹھ کے تینوں کھلو کے بسم اللہ پڑھ کے ادب کر کے یہ کیوں کہ اندر تینوں نہیں پتا میں نبی دے قدم چومے میں رب دے نبی دے پیران دا بوسا لیا جے تو چاہمیں وحدت رب دی چوم مرشد دیاں تلیاں جڑے پاکھاں دے قدمی لگ جائیں انہاں دیاں شانہ ہی وکھریاں ہو جاتی ہیں نوجوانوں بس پھر اتھو ایک قافلہ گزریا قبیلہ جرہم انہاں بیکھے تے پرندے پہ اڑدے نے پرندے اتھے ہوندے نے جتھے پانی ہوئے انہاں نو خیال ہے اتھے تے پانی کدے ہویا نہیں تے آج کی میں وہ قبیلے دے لوگ آئے تے بیکھا مائی بیٹھی تے گودی چ بچہ ہے تے پانی دا چشمہ انہاں پانی پیتا اتنا مزہ آیا کہنے لگے بی بی جی اسی کدرے کو شہر آباد کرن چلے ساں تے اجازت ہوئے تے ایتھے نہ رہ لئیے تے پانی سانو میں آپ نے فرمایا قبضہ ساڑھا روے گا پیوے جڑا مرضی انہاں کہا بی بی جی سانو قبول ہے لو جی او قبیلہ جرہم اتھے آباد ہو گیا اے مکہ شہر بن گیا مکہ شہر آباد ہو گیا ہن ابراہیم علیہ السلام پتر نو ملن ہوندے نے ملک شام تو مکہ براق تے صبح بیٹھ دینے دوپہر ویلے پہنچ جاتے نے شام تک پتر نہ کھیڑ دینے شام نو براق تے بیٹھ دینے تے واپس اپنے دوسرے پتر حضرت اسحاق جڑا حضرت سارہ چولا رہی تھا اتھے پہنچ دینے جدو پتر ہو گیا نا جوان فلما بالغ معه السعي قال يا بني اني ارى في المنام اني اذبحك فانظر ماذا ترى پتر تے باپ دا موڈا جدو برابر ہویا نا تے ابراہیم نے خواب وچ ویکھیا میں پتر ذبح پیا کرنا رب دے نبی دا خواب جڑا نا وہ وحی الہی ہوندا ہے صبح صبح ٹرے ملک شام وچ براق تے بیٹھے تے دوپہر ویلے پہنچ گئے مکے تے بی بی نو فرمان لگے کہ میں پتر نو ایک دعوت تے لے کے جانا وہ بھی بڑی سیانی بی بی سی سمجھ گئی نالے پتر نو تیار کرے تے نالے روے نالے غسل کراوے تے نالے روے تے نالے سرما ڈالے تے روے تے نالے کنگی کرے تے روے تے ظلفاں سوارے تے روے کپڑے ماں نے پتر نو نوے پائے سینے نہ لگا لے حضرت اسماعیل علیہ السلام نو ماں اس درد نہ روئی اسماعیل علیہ السلام کہنے لگے امی روندیاں کیوں ہو ابو تینوں نہ دعوت لا کے چلے باپ دی شان سننا ہونے والے ذرا توجہ نہ والے سنے آج اس ماں نے پتر نو سینے لا لے آؤ فرما دیا میں پتر آؤ ساری زندگی تیرے ابو دے نال گزاری ہے تے پتر آج بڑا ڈاڈا امتحان ماں دا آ گیا ابو دا بھی امتحان ہے تیرا بھی امتحان ہے ماں دا بھی امتحان ہے اسماعیل نے عرض کی تھی امی امتحان کیویں دینا ہے
ماں کہن لگی وے پترا اج جے ابو نے چھری بھی پھیر دیتی بولی نہ وے پترا اج سی نہ کری وے پترا اج باپ دے سامنے بولی نہ اج ماں دی لاج رکھنی اج ماں دی تربیت امتحان تو جبانا جے کوئی اج دا پتر ہوندا تے باپ نو کہندا ابا جی مینوں تے میری ماں نو جنگلاں چ چھڈ گئے سو میری ماں نے مینوں جنگلاں چ بہ کے تے ماں نے بڑے لاڈاں نال پالے آئی میری ماں نے بڑے امتحاناں نال پالے آئی اج میں جوان ہویا تسی چھری پھیرن آ گئے ہو اج میں اپنی ماں دا پتر ہوں ابو جی میرے لگدا ہی کچھ نہیں میں کیڑیاں تواڈیاں کمائیاں کھدیاں نے اج دا پتر ہوندا بول پیندا پر با ماں میں تیری عظمت تو صدقے جاواں پتہ نہیں جنگلاں چ ماں نے کیویں دی تربیت کیتی سی ماں نے کیویں دا پتر نو باپ دا ادب سکھایا سی پتہ لگیا پیواں دے ادب ماما سکھاندیاں نے اس ماں نے سینے لایا فرما دیا اسماعیل پترا اج ابو دے سامنے بولی نہ تے پترا اج ماں دی لاج رکھ کے آنی ابو چھری بھی پھیر دن سی نہیں کرنی اسماعیل بھی پھر ماں دا تربیت یافت ہے جادی واری ماں دے گلے چ پاواں پائیاں تے رو کے کہن لگی ماں اج رونا اج میں باپ دا انج دا ادب کر کے جاواں گا رہندی دنیا تک ماواں تیرے تے ناز کرن گیاں پتر میرے تے ناز کرن اج میں انج بات دا ادب کر کے جاواں گا نعرہ رسالت نعرہ رسالت علماء حق اہل سنت بس پھر نوجوانوں میں بڑا لمبا واقعہ باپ نے جدو چھری رکھی نا پتر دے حلق ہوتے تے ہوراں دی ابھی چیخا نکل گئی عرض کی تھی ایڈا ڈاڈا امتحان ربا پتر ذبا کون کرے گا اللہ فرما چپ کر جو آج میرا تو یار دا معاملہ جدو چھری رکھی نا ابراہیم نے پتر دے حلق ہوتے تے 70 بار پھیری چھری حلق نہیں کٹ دی ابراہیم نے چھری نے پتھر تے مارے پتھر دے 2 ٹکڑے ہو گئے فرما پتھر کٹے تے اسماعیل کیوں نہیں کٹ دی چھری کہنے لگی تو آنو آگے نے کیوں نہیں سی ساڑیا آگے دا تے کام بھی ساڑنا انہیں کیوں نہیں ساڑیا فرما انہوں تے رب نے حکم دیتا سی کہنے لگی پھر منوں بھی رب نے حکم دیتا فرمایا ابراہیم تینوں تے رب نے ایک باری آکھے نا پتر ذبح کر منوں رب دا صبح نے 70 بار آکھے اسماعیل دا لوں بھی کٹیا تے قیامت نو دوزخ چ سٹ دیواں گا پرواہ ابراہیم میں تیرے عظم تے حوصلے تو صدقے جاواں گوڈا پتر دے سینے تے رکھ کے تے چھری رکھ کے فرماندے نے چھری نو جیڑا تینوں حکم ہے تو کر جیڑا مینوں حکم ہے میں کری جانا باپ نے چھری 70 بار پتر دے حلق تے پھیر دیتی پتر نو خیال آیا کہ ابا جی نے میں سونا بڑا پہ لگنا تے ابا جی تام چھری نہیں پھیر دے عرض کی تھی ابو جی انج کرو میرا متھا نہ زمین وال کر دیو میرا چہرہ زمین وال کر کے تے پھر چھری پھیرو تو آڈے تے میری نگاہ تے میرے تے تو آڈی نگاہ نہ پوے تے رب دا حکم پورا کرنو کدھرے رہ نہ جائیے تے میرا متھا کرو زمین وال باپ نے پتر نو الٹا لٹکا کے جدو چھری پھیری تے پتر دا لگ گیا متھا زمین تے اللہ نے قرآن چا فرما فلما اسلم وتلہ للجبین اللہ فرما جدو باپ نے پتر نو پیشانی دے بل زمین تے لٹایا نا وَنَادَيْنَاهُ اَيَّا إِبْرَاهِيم اللہ نے ندا دیتی اے ابراہیم قد صدقت الرؤیا انا كذلك نجزي المحسنین اللہ فرما ابراہیم پتر نو اٹھاتے گھر لے جا اٹھاتے گھر لے جا 70 باری چھری پھیری آواز نہیں آئی پر جدو باپ نے پتر نو الٹا کیتا تے پتر دی پیشانی لگی زمین تے اللہ فرمایا چوک پتر تے لے جا گھر قربانی قبول ہی قبول ہے عرض کیتی یا اللہ ہن کیوں فرمایا دسنا چاہنا محمد عربی دی امت نو متھا زمین تے رکھیا کر میرے اگے بچ جائے گا بچدا او یہ جڑا متھا دے سامنے زمین تے رکھے تے سجدے کرے او ہی بچدا ابراہیم نے انج رو کے آسمان ول ویکھ کے تے عرض کیتی یا اللہ ایڈا ڈاڈا امتحان لے جے پتر لینا نہیں سی تے کیا کیوں میں چھری پھیرنا ہن لیندا کیوں نہیں اللہ فرما جدو تیرا پتر نہیں سی ہویا تے یاد کر کیڑی دعا کردا سی عرض کیتی میں دعا کردا سی رب ہب لی من الصالحین یا اللہ مینوں نیک پتر دے اللہ فرمایا میں پھر پتر لے کے تیرا کی کرنا ہے اللہ فرمایا تو نیک مانگدا سا ویکھ لے چھری پھیر دیتی بولیا نہیں تینوں دسنا چاہندا سا ویکھ لے جویں دا مانگدا سا میں اوویں دا دیتا ہے میں اوٹا ہی فرما بردار دیتا جویں دا تو مانگدا سا نوجوانوں پتر نو لے کے گھر آئے
تے گھر لے آکے نا تے دو میں باپ پتر سامنے سامنے بیٹھ کے تے حضرت ابراہیم اپنے پتر نے فرما لگے ناز کر تو میرا پتر ہے ویخ میں کڈا سخیاں آکھیا باجی کیویں آکھیا ویخ لا میرا جوان پتر تے میں رب تو قربان کر چھڑیا تے اسماعیل اگ بول کے کہندے نے تواڈی کادی قربانی ہے قربانی تے میری ہے آکھیا کیوں عرض کیتی ابو جی تواڈا تے ایک ہور بھی پتر اسحاق بھی ہے تساں تو دا منہ چوم لینا ہے پر میری تے اکو ہی جان میں بھی قربان کر دیتی تے وڈا سخی مہمان اللہ فرمایا جبریل جا ذرا جا کے نا تے پیو تے پتر دا فیصلہ کر کے آ جبریل آ کے کہنے لگے دوویں چپ کر کے بیٹھے رہو اللہ فرماندا سخی میں ہی ہاں ابراہیم کہنے لگے یا اللہ پتر میں قربان کیتا اسماعیل کہنے لگے جان میں قربان کیتی تے سخی تو کیویں اللہ فرما ویکھ لا پتر تیرا بھی نہیں لیا جان تیری بھی نہیں لئی تے ثواب دوواں نوں دیتا قیامت تک قربانیاں تواڈے نا دیاں ہوندیاں رہن گیاں تے سخی تے بڑا میں ہی آنا پھر میں ہی بڑا سخی ہاں تو گرامی قدر حضرات آسیو باپ دی شان آسیو باپ جن نے کائنات دے سارے باپاں دی لاج رکھ لئی آسیو پتر جن نے باپ دا ادب کر کے کائنات نوں دسیا کہ لوگو جو پتر ہوتے اپنے باپ دا انج ادب کرو چھری بھی پھیر دے وچ سی نہ کرے آجے اپنے باپ دے سامنے کدرے اچھا نہ بولے